السلام علیکم جناب سرویا صاحب۔ وعلیکم السلام۔ کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ اللہ دا شکر۔ کی کری جا رہے او؟ آہ نا یار، ٹاہنا نا بوہڑ دا مسیت دے اُتے آ گیا سی۔ ہاں۔ تے ایہہ کل نوں ایہنے مسیت دے اُتے ڈگنا سی۔ ہاں۔ فیر کل نوں وڈھنا اوکھا ہو جانا سی۔ ہاں، اوہ وڈھ رہے آ۔ اوہ وج نا کریا، وڈھیا۔ ہاں۔ ہور؟ ہور ٹھیک ٹھاک۔ کوئی ٹائم دیو گے 5 منٹ؟ ہاں جی، ٹائم ٹائم ای ٹائم اے جی۔ بس آہ 2 منٹ صرف آہ ٹاہنا چک لئی، تسی کرو گل بس۔ اوہ کہندے ہتھ کار ول تے دل یار ول۔ اچھا۔ بس گل بات ایہہ آ وی یار بیلی بڑی گل کردے، کہندے وی بیٹھک جیہڑی تسی شروع کیتی نا، اوہ جیہڑی آپاں اودن بنائی فلم؟ اودن بنائی آ۔ اوہ کامیاب؟ اوہ کامیاب آ بڑی۔ واہ جی۔ اوہ جیہڑی نا جاری رکھو کہندے۔ اوہ جاری تاں رکھیے۔ ہاں۔ اوہدے چ آپاں بابے لبھ کے بہائے سی۔ ہاں۔ بابے ہن لبھدے کوئی نئیں، سیالا ٹھنڈ بڑی آ۔ ہاں۔ تے گرمیاں چ اونج ای نئیں لبھنے۔ ایہہ سیالا بہت ٹھنڈ پے رہی آ۔ صفایا کری یار۔ ہاں جی، ایہہ ٹھنڈ چ نا، ایہہ جیویں نئیں کیرے دے کنوں جھڑدے، ایداں بزرگ وچارے ٹھنڈ چ جھڑ جاندے۔ بس بزرگاں والا وی آہ پور میں کراں بس اینڈ تے ای آ، ہے نا؟ ہائے ہائے۔ آہ جیہڑا پور آ نا، ایہہ راؤ عثمان صاحب، ایہہ بڑا قیمتی پور آ۔ ہاں، ایہہ نا، ایہہ پیور پور آ، بغیر موبائل توں پور سی ایہہ، پر ایہہ پور پکیا کھڑا۔ جھڑی جا رہیا۔ ایہہ تیار آ پورا، اخیرلے کیارے نوں پانی آ۔ تے میں تاں ایہہ کہوں گا وی جنہاں دے گھر چ ہے نا بزرگ، تے اوہ کوئی خدمت کر لو۔ ہاں، بس ایہہ میں گل کروں گا۔ اچھا، ٹاہنا وڈھ رہے اج فیر۔ ہاں جی۔ موسم کوئی کھلیا تاں ہے۔ موسم اللہ کرے کھل گیا، پر اوہ ایداں نا وی راتی پیندا ککر۔ ہاں۔ ککر نے لمب کڈھدی۔ اینا اینا برف چڑھی سی صبح۔ چلو چل کے بہنے آں۔ چلو آ جاؤ فیر۔ نئیں، اوہ میں تاں جھگا ای خراب کر لیا۔ ہیں؟ اک سوٹ اودن پاٹ گیا سی تے اک اج آہ ایہدی بوہڑ دا دُدھ لگ گیا۔ تن ای سوٹ سیگے، دو سرویا صاحب دے خراب ہو گئے۔ آ جاؤ جی، فیر بیٹھیے۔ اللہ خیر کروگا، کوئی نئیں، تکڑا رہ۔ اچھا، منجیاں، چودھری عاشق علی، منجیاں کتھے کریے؟ ایہہ اتر جوگا دُدھ بوہڑ دا کہ نئیں؟ جی جناب سرویا صاحب۔ ہاں جی، شروع آ؟ ہاں جی، شروع آ جی۔ اچھا۔ ایہہ دسو پہلاں تاں، نالے کہندے بوہڑ وڈھنا نئیں چاہیدا، تے تسی بوہڑ وڈھی جا رہے آ۔ بوہڑ دا جی اوہ وڈھنا تاں نئیں چاہیدا، چھاں والا بوٹا تے بزرگ بوٹا ہوندا، بڑا احترام آ، پر اوہ مسیت دا احترام اوہدے توں وڈا، بوہڑ توں۔ اوہ ٹاہنا جا رہیا اُتے۔ اچھا، اسی نا راؤ عثمان صاحب، جی۔ اوہ بوہڑ دی تعریف تاں اک پاسے، پر اسی تنگ وی بڑے۔ ایہدے تے چڑیاں طوطے آ کے بہندے آ رات نوں، شام نوں، تے بہت، مطلب، ٹیلی فون نئیں اسی سن سکدے۔ بڑا شور شرابہ ہوندا تے کوئی پروہنا آ جائے، اسی گل نئیں کر سکدے۔ تے وٹھاں انج آ جیویں کوئی پروہنے بارش ای آ۔ پھل نئیں سٹ رہیا۔ نہ دنے نہ رات نوں منجی نئیں ڈاہ سکدے۔ منجی نئیں اسی اوتھے ڈاہ سکدے۔ اوہدے بنایا، لایا تاں اسی بہن واسطے، تے اوہدے تھلے بہنا ای عذاب بنیا ہویا۔ بیٹھو تے جناب وٹھاں تے وٹھاں۔ نہ، اک گل دسو جی، سارے جہان نوں تسی دھویا مٹی چکن توں۔ ہاں۔ آہ پچھے مٹی چکائی جا رہے آ، ریڑھی لدی جا رہے آ تے جائی جا رہی۔ ایہہ تاں توں ٹور دینی سی گانہہ توں۔ ایہہ نا جی، اسی پر اپنے ای سٹ رہے آں، اپنے ای سٹ رہے آں، اسی کوئی ویچ نئیں رہے۔ آہ مسیت دے اگے سٹ رہے آں اسی۔ ہاں۔ تے اوہ تاں کر کے۔ نئیں، اوہی میں دیکھ رہیا، میں کہیا وی اوہ جداں کوئی اوہ کوئی بندہ وپاری سیگا تے اوہنے آ کے اوہ مجھ the rate لایا تے اوہ بیعانہ ہو گیا، ہیں؟ 2 لکھ چ ہو گیا۔ تے اوہ کہندا میں سویرے آ کے چھڈ لوں۔ تے اوہ پچھوں کوئی وپاری آیا، اوہنے 2.5 لکھ لا تا، اوہنے دے دتی۔ اوہ اگلے دن وپاری آیا تے اوہ کہندا، اوہ مجھ؟ آکھے جی اوہ تاں میں ویچ لئی۔ آکھے تیرے میرے نال زبان ہوئی سیگی تے اوہ توں اگے زبان تے ای نہ اتریا پورا۔ اوہ کہندا جی میں اتریا ایہو جیہی زبان تے جیہڑی گھاٹا تے۔ گھاٹا۔ تے اوہ ہن بھرا تاں، ہاں جی، اپنے تاں کم چلانا ای اے۔